کرے انہوں حق حاصل ہے اپنے حق واسطے آواز اٹھائی جائے تے مظلوم دی مدد کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرض ہے واجب ہے تو آڈے تے کہ مظلوم دی مدد کی دی جائے اللہ جاندہ ہے اپنے معاملے اندر اسی بڑے تیز تے چلاک تے بڑی جناب سینسیٹیو اگر کسے غریب دا مسئلہ آ جائے نا اگر کسے یتیم دا مسئلہ آ جائے اگر کسی ماڑے دا مسئلہ آ جائے حضرت جی امیر تے ماڑا چیا ظلم ہوئے تے میڈیا آ جاندہ ہے میڈیا انج کر کے میں دکھران ہونا استغفر اللہ معاذ اللہ لا قوت الا باللہ وہ میڈیا والیوں تمام میڈیا دے جتنے بھی چینلز نے جتنے بھی میڈیا دی ٹیم تے جتنے بھی افراد نے میں پیغام داواں گا اونا کنجراں دیاں جتیاں دے ریٹ بھی میڈیا دے دیندے ہو کپڑے اندر ریٹ بھی میڈیا تے دیندے ہو اونا دی ایک ایک ادا میڈیا تے لے کے ہوندے ہو غریب مردہ پہ آئے میڈیا کیوں نہیں بولدا غریب رڑتا پہ آئے میڈیا کیوں نہیں بولدا غریب روٹی تو ترستا پہ آئے میڈیا کیوں نہیں بولدا غریب جڑا ہے پانی دے قطرات تو ترستا پہ آئے میڈیا کیوں نہیں پیا بولدا حضرت جی غریب خود کشیاں کرم تے مجبور نے غریب بیچارے جنہیں سفید پوش لوگ نے ایک ایک ٹائم کھا کے دو ٹائم پکھے رہ کے گزارا کر رہے نے میڈیا کیوں نہیں بولدا کیوں اسی بس سیاسی حضرت جی میں حیران ہونا ملک پاکستان دی دوگلا پالیسی تو اگر اسی ممبر تے کھڑے ہو کے مصطفیٰ دی حدیث دا ذکر کریے میں رفع دہم دی بات کراں کہ میں نے جی فرقہ واریت پھیلائی جا رہی اس مولوی نو بند کر دیتا جائے میں آمین دی بات کراں جی مولوی نو بند کر دیتا جائے میں جناب سینے تے خات باندھنے دی بات کراں تو فرقہ واریت پھیل دیئے میں صدیق دی صداقت دی بات کراں فرقہ واریت پھیل دیئے میں عمر دی عدالت دی بات کراں فرقہ واریت پھیل دیئے میں عثمان دی شجاعت دی بات کراں فرقہ واریت پھیل دیئے علی دی بغادری دا ذکر کراں فرقہ واریت پھیل دیئے امیر معاویہ دی فقاقت دا ذکر کراں کاتب قرآن دا ذکر کراں مصطفیٰ دے تابعدار دا ذکر کراں تہجد گزار دا ذکر کراں جنتی یار دا ذکر کراں تو کہنا کہ مولوی جی فرقہ واریت پھیل دیئے میں پوچھنا چاہنا پورے ملک دے اندر سیاست پرستی پھیلائی جا رہی ہے لوگ ایک دوسرے نو کفر دے فتوے لگا رہے نے ایک دوسرے دے گریبان ناپ رہے نے ایک دوسرے دی قتل و غارت کر رہے نے میں سوال کرنا چاہواں گا ایجنسیز دے لوگ موجود نے میں پوچھنا چاہواں گا کدھر گئے ہو سیاست پرستی بند کیوں نہیں کر دے اس بدماشی نو بند کیوں نہیں کر دے حالات دین دی بات کی دی جائے او دے اندر تے خیر موجود ہے لیکن سیاست کر کے انہا شر پھیلان والیاں گماشتیاں نو کیوں نہیں بند کیتا جا رہا کیوں جی یہ ظلم ہے وے کہ نہیں فرقہ واریت بہت ہی بری ہے کہ سیاست پرستی بہت بری ہے حضرت ہر سائیڈ تے لوگ کتیا کافر فضولیات باکرے نے میڈیا دے کہ انہوں کوئی فکر نہیں ہن کسے دی کوئی عزت مجروح نہیں کوئی جڑا ہے معاشرے دا امن تباہ نہیں ہو رہا ان پورے معاشرے دے اندر ظلم عروج تے جا رہا ہے اسی گونگے ہو چکے ہیں بھائی جان مظلوم دا ساتھ دیو مظلوم واسطے آواز اٹھاؤ کوئی گل نہیں تیرے تے بھی اگر کوئی مشکل آ جائے گی تو میرا رب عہدہ بھی تینوں اجر عطا کرے گا حضرت جی اللہ پاک دا قرآن فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ مدد کرو فَرُدُّ السَّلَامِ وَأَعْيَنُ الْمَظْلُومِ وَعَدُ السَّبِيلِ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا چرستیاں دے نہ کھڑے ہویا کرو اے راستے بازار بریاں جگہ نے
تے نہ کھڑے ہویا کرو، اگر کھڑے بھی ہونا مجبوری دے طور تے 3 کام تو آڈے تے کرنا ضروری نے۔ نمبر 1 جیڑا بھی رستے چو گزر دائے انہوں سلام کہو یا سلام دا جواب دیو۔ نمبر 2 مظلوم دی مدد کرو، مظلوم اگر کتے نظر دیکھ دے پئے ہو ظلم ہو رہا ہے او دے نال جڑا ہے مظلوم دا صاحب دیو۔ ظالم دے بارے جڑا ہے کوئی ایک تحریک چلائی جائے تے نمبر 3 اگر کوئی رستہ بھول جائے نا انہوں سیدھے رستہ دکھا دو، انہوں رستہ دکھاؤ۔ مظلوم دی مدد کرنا فرض نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصر اخاک ظالمن او مظلوما، ظالم دی بھی مدد کرو تے مظلوم دی بھی مدد، توجہ ظالم دی بھی مدد کرو تے مظلوم دی بھی مدد کرو۔ اللہ دے نبی جی مظلوم دی مدد تے اے نا کہ اسی مظلوم دے نال کھڑے ہو جائیے، مظلوم دا ساتھ دئیے تے ظالم دی مدد کیویں کر سکنے ہاں؟ فرمایا ظالم دی گردن نپونا، جا کے ظالم دا گریبان پکڑو، ظالم نو جا کے او دے عبرت نشان عبرت بناؤ، انہوں سزا دلواؤ، او دے خلاف جاؤ۔ اے ظالم دی مدد دنیا تے انہوں عذاب مل جائے، دنیا تے انہوں دی سزا مل جائے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو، مظلوم دی وہ ضروری نہیں کہ تو کہنو قتل کریں گا تے وہ ظلم ہونا ہی، کئی بری تیرا ایک جملہ ہو دے قتل تو بھی بہتا وڈا ہوندہ ہے، وہی بولن لگیاں نہیں بیخ دے اگے کون ہے، بس جو آندہ ہے منہ چو بک دینا ہے، کیڑا کو پوچھنا ہے؟ او بھائی انسانیت لے کے آؤ، کوئی اپنے اندر عقل لے کے آؤ، ایک ایک جملہ جڑا تو بولنا ہے نا وہ لکھیا جا رہا ہے، تینوں نہیں پتا جملیاں دی گنتی نہیں ہوندی، الفاظ دی گنتی نہیں ہوندی، وزن ہونا ہے، کل قیامت نو اللہ نے تولنا ہے، اللہ پاک نے ویکھنا ہے دے جملے اندر کتنا زہر سی، دے جملے اندر کتنی برائی سی، دے جملے اندر کتنا فساد سی، دے جملے اندر کتنے لوگاں دی دل نزاری سی، دے جملے اندر کتنے لوگاں دا زخمہ دا مرم سی، دے جملے اندر کتنے لوگاں دے زخمات نمک نو چھڑکے آگے آئے، پوچھیا جائے گا، اللہ جی سوال کرنگے حضرت جی اس واسطے پہلے تولیا کر تے پھر بولیا کر، پھر کوئی بات کریا کر، مظلوم دی بد دعا تو بچو یا تعوذ دعوت المظلوم، نبی پاک نے فرمایا مظلوم دی، آپ صلی اللہ علیہ وسلم کی عظیم ذات نے، نبی پاک نے کدی ظلم نہیں کیتا، آپ نے کدی کس نال زیادتی نہیں کیتی، سونے نبی جی دے معصومان الخطا نے، میرے آقا جی دے رحمت للعالمین نے، میرے نبی دے انکا لالا خلق عظیم نے، میرے نبی دے فابیما رحمت من اللہ نے، میرے نبی دے دنیا دے بہت بڑے خلق عظیم دے مالک نے، تے پھر بھی میرے نبی آدم آواز دعوت المظلوم، آپ پناہ منگیا کر دے سن مظلوم دی بد دعا تو، مظلوم دی آتو پناہ منگیا کر دے سن، نبی پاک انج کر کے دعاواں کریا کر دے سن، کوئی ویرا پناہ منگیا کر مظلوم دی بد دعا تو، معافیاں منگیا کر مظلوم دے کولوں، جے کتے نظر آئے نا ہلکی جی غلطی ہو گئی ہے، تیرے کولوں ہلکا جیا گناہ ہو گیا ہے، کسے ملازم دی دل نزاری ہو گئی ہے، تے کوئی گل نہیں، شان چ فرق نہیں ہو پیندہ، کہہ دیا کر یار سوری اگر میری وجہ تو دل دکھ گیا ہے، بھائی جان معذرت خواہاں اگر دل دکھ گیا ہے، یار ایک واری میں معاف کر دے، او تینوں تے فکر نہیں نا، اب میرے وال ویکھنا ذرا، امام الانبیاء دنیا تو جا رہا ہے، امام الاتقیاء دنیا تو جا رہا ہے، جڑا ہے دونوں جہاناں دا سردار، جنتاں دا سردار، میرے نبی پاک دنیا تو جان لگے نا،
تے میرے آقا نے ممبر منگوایا ہے تے میرے آقا نے سارے صحابہ نو کٹھیاں کر لیا ہے تے میرے آقا فرماندے نے صحابیو سہال کوٹیا آ ویکھ میرے نبی نے سبق دیتا ہی آقا فرماندے نے صحابیو دنیا تے کوئی ظلم ہو گیا ہے کوئی زیادتی ہو گئی ہوئے تے منو معاف کر دیا جے میرے کلو کونی بدلے لینے نے تے بدلے لی لو کل قیامت نو میں بدلے نہیں دے سکاں گا کل قیامت نو میں جواب نہیں دے سکاں گا اور تو نبی تو بھی وڈا ہو گیا استغفر اللہ معاذ اللہ لا قوت الا باللہ تو ایڈا ہی بدماش ہو گیا تو کہنا میں آپ ہی رب نال نبڑ لواں گا نا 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 ویرا وڈے بول بولن تو بچیا کر دل ازاریاں کرن تو بچیا کر دل توڑن تو بچیا کر دلانو مسلم تو بچیا کر رب سب کچھ معاف کر دے گا انسانیت نو مسئلے رب کدی بھی معاف نہیں کرے گا انسانیت دے بارے ایک جملہ بھی معاف نہیں جے ہونا تاہی تے مصطفیٰ نے فرمایا سی سب تو وڈا غریب ہوئے جڑا کل قیامت نو آئے گا نیکیاں بڑیاں لے کے آئے گا تے فرمایا ادھروں ادھروں کوئی آ جائے گا انہیں اللہ میں نو گال کڑی اللہ میں نو مندہ بولیا اللہ میرے تے زیادتیاں کی دیاں اللہ میں نو ظلم کیتا اللہ فضول میرے نال بکدا رہیا میرے تے فلاں نے پیسے غزم کیتے فلاں میرا حق ماریا حضرت جی نیکیاں مک جانیاں نے تے جنہاں نو گالاں کڑیاں ہی چپیڑاں ماریاں ہی ظلم کیتے نہیں وہ ہجے بھی لین چ لگے نے اللہ کہندے نے انہاں دے گناہ لے کے اس بدبخت تے پائی جاؤ جڑا چند منٹ پہلے جنت چلا سی اللہ کہن گے جاؤ اس بدبخت نو الٹا کر کے جہنم دا بالن بنا دیو کھیندا جی میرا تعلق بڑھائے میرا تعلق بڑھائے وہ جج میرے ہاتھ دائے فلانا وکیل میرے ہاتھ دائے فلانا ایس ایچ او میرے ہاتھ دائے فلانا ڈی پی او میرے ہاتھ دائے وہ دنیا تے سارے ہاتھ دے کر لے سوچ جدوں اوتا ہاتھ پائے گا اوتوں کون بچائے گا سوچ جدوں اے تے دنیا دے فیصلے اپنے حق چ کروا جدوں اللہ فیصلہ کرے گا سوچ تیرا کی بنے گا حضرت جی مظلوم دی بد دعا تو بچنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی نا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے یمن دی طرف نبی پاک نے روانہ کیتا ہے تے آقا فرماندے نے معاذ پیاریا اتقی دعوت المظلوم فإنہو لیس بینہا وبین اللہ حجاب معاذ ویکھی کسے تے ظلم نہ کری معاذ ظلم تے مظلوم دی بد دعا تو بچی مظلوم دی بد دعا مظلوم دی فریاد مظلوم دے الفاظ تے اللہ دے درمیان کوئی پردہ نہیں ہوندا ادھروں مظلوم بولدا ہے ادھروں ظالم دا انجام شروع ہو جاندا ہے معاذ مظلوم دی بد دعا تو بچنائی مطلب ہے کہ ظلم نہیں کرنا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین لوگاں دی دعا میرا اللہ کدی بھی ضائع نہیں جے کردا حضرت جی پہلا او بندہ ہے دعوت المظلوم اللہ مظلوم دی بد دعا کدی بھی تے دعا کدی رد نہیں جے کردا تے دوسرا دعوت المسافر اللہ مسافر دی دعا کدی رد نہیں کردا تے تیسرا والدین دی دعا اللہ اپنے بچے دے حق اندر کدی بھی رد نہیں کردا تے بچیا کر بد دعاواں لین تو بچیا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت عبداللہ بن عمر روایت دے راوی نے ترمذی پاک اندر روایت موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی مظلوم دی بد دعا ہے اے شولے دی طرح ہے شولے دی طرح آسمان وال جاندی ہے ایک سیکنڈ بھی نہیں لگدا
اللہ پاک کل پہنچ جاندی ہے۔ دوسری روایت فرمایا مظلوم دی پکار ڈائریکٹ بدلاں تو اتے چلی جاندی ہے تے اللہ کہندے نے میں ضرور اے دی مدد کرانگا لیکن تھوڑی پاویں دیر لگ جائے یا جلدی کر دیاں، میں دنیا تے پکڑ لواں یا آخرت چ پکڑ لواں، اے تے میں اللہ پاک دی مرضیاں نے۔ حضرت جی دینا میں دو تین واقعات بھی عرض کراں میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم او آقا دے یاراں تو گل شروع کرنا۔ آقا دے یارن حضرت سعد رضی اللہ تعالیٰ ان کر کے نا حضرت عمر دے دور خلافت تے حضرت عمر نے کوفے دا حاکم بنا کے بھیج دیتا ہے تے جدوں گئے نا کوفے دے اندر بڑی خدمت تے بڑی امام دا ایک حضرت سعد و سغافی نے جنہاں نے تقریباً تمام غزوات اندر شرکت کی دی ہے، جنہاں دے بارے جنت دی بشارت موجود ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سغافی ان کر کے نا کوفے دے اندر خدمات دے رہے آئے، ان کر کے ایک شکایت آئی حضرت عمر تک کہ میں نے جی جڑا حضرت سعد نے نا انصاف نہیں کر دے، آپ زیادہ کھان دے نے، نمازاں صحیح نہیں پڑھان دے، سنت دے مطابق نہیں پڑھان دے تے آپ جنگاں چ شریک نہیں ہوندے تے حضرت عمر نے کسے بندے نو انہاں دا نائب بنا کے بھیجی آئے، جاؤ تو دے غلاب دا جائزہ لے کے آ، انہیں ساری رعایا کولو پوچھے آئے، سارے آئیے مثبت بات کی تھی ہے جی ساتھ تے بڑا پیارا ہے، ساتھ تے انصاف کردہ ہے، ساتھ تے حکمتاں تو کام لیندہ ہے۔ ایک بندہ اسامہ نامی شخص کہن لگا ہے اور نہیں اے سعد ظلم کردہ ہے، سعد نمازہ صحیح نہیں پڑھاندہ ہے، سعد حق کھاندہ ہے غریباندہ تے جنگاں چی شرکت نہیں کردہ۔ حضرت جی جدوں بندہ سچا ہوئے نا، جدوں بندہ کھرا ہوئے نا، جدوں بندہ رب تو ڈر کے زندگی گزار دا ہوئے نا، بلیک میل ٹکر جان، لوگ ہاتھ دھو کے پیچھے بہ جان، عزتاں دے دشمن بن جان، پھر دل بڑا دکھ دائے، پھر بندہ اللہ تو علاوہ کوئی نظر نہیں جیاندہ، کیونکہ لوگ دے لائی لگنے نا، جنہیں جناب گلی لائی وہ دنال ہی ٹر گئی، جنہیں جڑا جو کیا مان لیا، نہیں تصدیق کرنا، کسے نو 2 سال پکیدہ ویخ دینے، کوئی کان پھر دینا جی انجدائے تے سارا دے 2 سال دیاں پکیزگیاں ایک منٹ تو کے ہوں سوڑ دیں دینے جی باقی ایویں دائے نا ویرا۔ حضرت سعد بڑے پریشان ہوئے نے تے کہن لگے نے مالکہ اگر تے سچائے تے منو ہدایت دے دے، اللہ اگر انہیں میرے تے الزام لایا ہے انہوں لمبی عمر عطا کری، اللہ انہوں غریبی عطا کری تے اللہ انہوں آخری عمر چ ذلیل کری۔ لوگوں پھر مظلوم دی بددعا لگی ہے، لکھیاں لکھن والیاں نے اے بندہ بڑی لمبی عمر انہوں ملی ہے، اتنا بڑا پا گیا ہے کہ اے جڑیاں دیاں اکھاں نے انج کر کے اکھاں دے پروٹے گلاں تے آگے نے، جدوں انہوں ویکھنا پیندا ہے پروٹے ہتھاں نال چک کے تے پھر ویکھدا ہے، غربت اتنی آ گئی ہے کشکون لے کے منگدا پھردا ہے، پندا پھردا ہے، کدی او دے کولوں منگدا ہے کدی او دے کولوں منگدا ہے تے آخری عمر اللہ نے ذلیل کیتا ہے، لوگاں دی عزتاں نو چھیڑدا ہے، لوگ انہوں مار دینے ذلیل کر دینے۔ اوے لوگوں کسے مظلوم دی بددعا نہ دلئی، ورنہ تیری انفاس تا روڑ جان گیاں، ورنہ تیرے عہدے روڑ جان گے۔ ایویں سب تو وڈا جھوٹے ملک پاکستان دے اندر جی امیر غریب واسطے قانون برابر ہے، تھانے کچہریاں چ لکھے آئے قانون برابر ہے، نانا ویرا میں تے پتہ کی کیا کرنا، اے پاکستان دا قانون مکڑی دے چالے دی طرح ہے، کیڑے مکوڑے پھس جاندے نے، غریب پھس جاندے نے
تے جڑے وڈے جانوار تے جاندار نے وہ پھاڑ کے نکل جاندے نے انہاں واسطے کوئی سختی نہیں دے خدارا اس ظلم دا جڑا خاتمہ کرو تائیں تے ملک پاکستان اندر اللہ پاک نے اتنے زیادہ عذابات ساڑے پیارے نے مظلوم دے حق چ آواز نہ اٹھانا اے بھی ظالم دا ساتھ دین دے برابر ہے ظلم دا خاتمہ نہ کرنا ظالم دے خلاف آواز نہ اٹھانا اے بھی ظالم دا ساتھ دین دے برابر ہے تو ہی نار رال کے ظلم کر رہے ہیں حضرت نے بات کی تھی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی آؤ نبی پاک نے گور کے بار سے گاپی دوا کے یاد آیا ہے حضرت سعید رضی اللہ تعالیٰ عنہ آقا دا غبدار ہے آقا دا یار ہے حضرت جی اشرا مبشرہ وچوں سے گاپی ہے جدوں مروان بن حکم دی خلافت آئی ہے نا تے حضرت سعید بڑا پہ دی عمر چاگے نے تے حضرت سعید نے ایک بڑیا نے جڑا الزام لگا دیتا ہے انہیں میری زمین خڑپ کر لئی ہے انہیں میری زمین تے قبضہ کیتا ہے عدالت لگ گئی ہے عزتدار بندہ عدالت ایک ٹیرے چکڑا ہو کے مر جاندائی عزتدار بندہ کچہریاں تو بڑا ڈر دائی عزتدار بندہ تھانے تینا دلدلہ تو دور رہنا پسند کر دائے حضرت سیدنا ان کر کے عدالت ایک ٹیرے چکے ہاتھ میں قرآن پکڑے ہے کہندے نے ہوئے مروان میری گال سوڑ تانو لگ دائے میں کوئی زمین گڑپ کر سکنا ہوا میں تے نبی پاک نہ جنگا لڑن والا ہوا میں پہ آقا دے دین تو مال لٹان والا ہوا نالے منو پتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا ایک بلشت جگہ بھی کسے دی جگہ پہ قبضہ کر دائے کل قیامت دا دن ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ 7 زمینہ دا توق بنا کے دے گلے دے اندر پا دے گا اللہ دی زلال اوے لوگاں دیاں زمینہ پہ قبضہ کرنوا لیا اوے قبضہ کرو بنوا لیا اوے پلاٹ بنانوا لیا کلونیاں کٹ دائے غریب دا گھر وچ آیا تے وچ ہی رگڑ دیتا اوے کل قیامت دا دن ہوئے گا اللہ 7 زمینہ دے توگ بنا کے تیرے گلے چپا دے گا کل قیامت دا دن ہوئے گا اے ساریاں زمینہ اے سارا مال تیرے واسطے وبال بن جائے گا مکار ہڑپ غریب نے کی کر لینا ہے سیاسی طریقیاں نال کار پلاٹا تے قبضے تینوں نہیں پتا تو دنیا بھی برباد کر لی تے آخرت بھی برباد کر لی ہو کسے غریب دا 1 روپیہ ہڑپ کر کے بہتریاں نیندہ رب کے میں اڑاندہ ہے تو انہوں نہیں پتا اس ظالم حکمران اس ظالم دنیا پہ ظلم کرنے والے ملک پاکستان دے اندر جگیرداری چلان والے رات نو نیندہ دیاں بڑیاں گولیاں کھاندے نے پھر بھی نیند ہوندی تو غریب فٹ پاتھ ہی ستا ہے غریب سڑکاں تے ستا ہے غریب بار تھڑیاں تے ستا ہے بڑیاں سونیاں سکون دیاں نیندہ ستے ہیں وجہ ظلم نہیں کسی دل چ گالی کوئی نہیں کسی دی بددعائی نہیں حضرت جی میں جڑی گل عرض کر رہے ہیں حضرت سعید رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے مروان جی میں تے کوئی ظلم نہیں کیتا کوئی زمین ہڑپ نہیں کیتی مروان نے انہوں بری کر دیتا ہے تے جان لگیا نا انہوں نے اللہ پاک والوے کی مالک سونیا اللہ میری زلال دا ہویاں نے اللہ اگر میں جھوٹا ہاں تے منو عذاب دے دے اللہ اگر میں سچا ہاں اس عورت نو اندیاں کر کے ماری اس عورت نو اپنے گھر چی غرق کر دئی لکھن والیاں لکھی آئے عورت جدوں آخری عمرے پہنچی تے نظر ہونا بند ہو گیا ہے نظر ہونا بند کیوں نہیں ہوئے گا ظلم جو کیتا ہے تے انہیں اپنے گھر دے اندر ہی انہیں کر کے کھو کڈے آئے اپنے اسے کھو چ ڈگ کے مر گئی ہے بدبو آئی ہے انہوں جنازہ تے کفن تے دفن بھی نصیب نہیں ہویا
مظلوم دی بددعا لگی ہے، مظلوم دی بددعا تو بچو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں یا تعوذ دعوت المظلوم، مظلوم دی بددعا تو بچنا ہے۔ یہ تو واقعہ حضرت سیدہ آؤ حضرت میں ایک واقعہ بڑا بڑا ہی جڑا ہے دردناک واقعہ ہے، صحابہ دے بارے بکواس کرنے والے واسطے عبرت اس واقعہ دے اندر عبید اللہ بن زیاد نبی دے نواسیاں نال ظلم کرنے والا، آل رسول دے خلاف جنگا لڑنے والا، آل رسول نو کربو بلا دے میدان اندر ذلیل کرنے والا، کربو بلا دے میدان اندر شہید کرنے والا، او نبی اللہ شان دے کھلواڑ کرنے والا، حضرت حسین دے چہرے پہ چھڑیاں مارنے والا، ایدہ جنازہ آیا نا حضرت عمار بن عمارہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے مسجد دے اندر دادائج کر کے جڑائے جنازے رکھے گئے نے، ایک ازدہا آیا ہے، ایک سانپ آیا ہے، انہیں آگے ساری میتانو سنگے آئے، پھر اس بدبختی میت کو لاغی آئے، اس مردار کو لاغی آئے، اس بد کردار تے بد نصیب کو لائے، آگے دے منہ تانی دی گھس گیا ہے، دے نچلے سے تو باہر آیا ہے، پھر چلا گیا ہے، پھر دوبارہ لوٹ کے آیا ہے، پھر دے منہ تانی اندر گیا ہے، دے پھر دڑائے نیچے دوبارہ آیا ہے، 3 دفعہ نیند کیتا ہے۔ تے استاد محترم ڈاکٹر تفضیل احمد زیغم حافظہ اللہ تعالیٰ نے کتاب لکھی ہے، ہمیں حسین سے محبت کیوں، وہ دے اندر انہوں نے لکھی آئے اے ساپ جڑائے ازدغا جڑائے رک کے زبانے حالل کندہ ہوئے گا، اے آل رسول نال ویر کرنے والے اندہ اے عذاب ہے، انہوں نے اسی عبرت دا نشان بڑھاوانگے، اللہ نے عبرت دا نشان بنا دیتا ہے، ذلیل و رسوا کر دیتا ہے۔ میں بھی پیغام دینا صحابہ دے بارے زبان درازیاں کرنے والا آخرت جتے ذلیل ہوئے گا ہی، مل کے بولو دنیا دے بھی ذلیل و رسوا ہوئے گا، دنیا دے بھی ذلیل و رسوا ہوئے گا۔ میں پہ کیا کرنا بڑا اچھا مقام صحابہ دا، بڑا اچھا مقام صحابہ دا، میں نوکر غلام صحابہ دا۔ کہو جی اسی نوکر غلام کے دے ہیں اور صحابہ دی نوکری ساڑھے واسے فخر ہے، کہو الحمدللہ۔ حضرت یہ سواس نے میں تے گئی نا بڑا اچھا مقام صحابہ دا، بڑا اچھا مقام صحابہ دا، میں نوکر غلام صحابہ دا، میں نوکر غلام صحابہ دا۔ پاویں جو مردی ظلم کر لو، جتنی مردی ظلم دی انتخا کر لو، جب تک زندہ وہاں صحابہ دا دفاع کرتے روانگے، اور صحابہ دا دفاع کرو گے، صحابہ دے بارے بکواس کرنے والے انہوں ڈکو گے، خلاف پوسٹاں لاؤ گے، میڈیا ٹرینڈ چلاؤ گے، انشاءاللہ اللہ دی رحمت دے فضل و کرم دے نال جب تک آل الحدیث دا بچہ زندہ ہے، علماء کرام زندہ نے، علماء حق زندہ نے، علماء آل الحدیث زندہ نے، عظمت صحابہ دا ڈنکا بجان دے رہن گے۔ حضرت جی ادھر ویکو نا ایک واقعہ اے پچھے ماضی قریب دے اندر، اے واقعہ میں عبرت واسطے واقعہ درز کرنا وہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی پچھلی اقومہ دے واقعات صحابہ کرام نے عبرت واسطے سنایا کر دے سان، عقل مند و شخص سے جڑا عبرت حاصل کر لیندہ ہے۔ ماضی قریب اندر ہی نا ایک جڑا ہے اللہ دا نیک بندہ ہے تے قرضے لوگاں نو دے دیندہ ہے، مال لوگاں نو دے دیندہ ہے۔ کسی نے کہا حضرت جی اینا مال نہ دیا کرو، لوگ واپس ہی نہیں کر دے، تے کو بتا بول کے کی کہندہ ہے المال مال اللہ
وقد كنت فقيرا فأغناني الله فأغناني الله. اے مال اللہ دا مال ہے، او اللہ نے منو غنی کیتا ہے. میں لوگاں چ تقسیم کری ہونا، میں لوگاں چ ونڈی ہونا، او منو خور دیتی جاندا ہے. خیر بندہ فوت ہو گیا، دی بیوی جدوں حالات تنگ پے نا، انہیں مقروضہ جنہاں نو قرضہ دیتا ہے انہاں دے دروازے تے دستک دیتی تے کئیاں نے قرضہ واپس کر دیتا. تے ایک بدبخت جیڑا ہے انہیں عدالت دے اندر کیس کر لیا ہے کہ میں کوئی قرضہ نہیں دینا، کوئی قرضہ نہیں میرے تے مکر گیا ہے. حالانکہ ڈائری دی اندر سب کچھ لکھیا تے موجود ہے. خیر فیصلہ قاضی کو چلا گیا. قاضی دے کول چرب لسان نے، تیز زبان نے بک بک کے تے فیصلہ اپنے حق چ کروا لیا ہے. تے جڑی بیوہ ہے کہن لگی مالکا تو تے ویکھنا پیا ہے، اللہ تو تے ویکھنا ہے، تو علام الغیوب ہے، تو علیم بذات الصدور ہے. اللہ جے تو واقعی انصاف کرنے والا ہے، اللہ منو انصاف چاہیے ہے. اے بدبخت کیس جت کے باہر نکلے آئے، او تھئیے تا ڈگے آئے زمین تے گر کے تڑف تڑف کے معافیاں مانگدا تڑف دا او تھئی مر گیا ہے. میں تیز بڑا ہوا، تینوں نہیں پتا جنیاں تیزیاں تو کرنا ہے میرا رب، تے میں یہ پیغام ہر جگہ تے دیا کرنا. حضرت جی اللہ پاک دی مخلت نو اپنی تیز تراری نہ سمجھیا کر، اللہ پاک دی مخلت نو اپنی فنکاری نہ سمجھیا کر. اوہ سیال کوٹیا میرا اللہ موت تا دیندائی، تے رب دی مخلت نو اپنی فنکاری نہ سمجھیا کر، اپنی اداکاری نہ سمجھیا کر، اپنی بدماشی نہ سمجھیا کر، ہتھاں دیاں صفائیاں نہ سمجھیا کر. انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار. میرا اللہ تے مولتاں دے رہا ہے، چل آج نہیں تے کل میرے در تے آ جائے گا. گل یاد رکھی جدو اللہ پڑھ لیندائی پھر کوئی نہیں چھڑا سکدا. جدو رب پڑھ لینا فرعون جیسیاں نو عبرت بنا دیندائی، قارون جیسیاں نو عبرت بنا دیندائی. جدو اللہ پکڑ لینا تے نمرود جیسیاں نو عبرت بنا دیندائی. جدو اللہ پکڑ لینا ابو لہب جیسیاں نو عبرت بنا دیندائی. جدو اللہ پکڑ لینا عتبہ شیبہ تے ابو جہل جیسیاں نو عبرت دا نشان بنا دیندائی. جدو اللہ پکڑ لینا ابو لہب دی بیوی نو اللہ قدرت والوں ہی پھانسی دے کے عبرت دا نشان بنا دیندا ہے. ڈریا کر اللہ پاک دی پکڑ کولو ویرا. جدو اللہ دیاں مرضیاں نے جنوں جتھے مرضی پکڑ لوے ہے او اپنی مرضی والا، تے جو چاہے سو کردا. کون او بولو کون؟ رب نو کوئی پوچھن والا ہے وے؟ انہوں کوئی پھڑن والا استغفر اللہ؟ کوئی او دے بارے گل کرن والا؟ حضرت وہ اپنی مرضیاں والا جے. جدوں دی مرضی چلدی ہے نا پھر بندہ سر چکن دے قابل نہیں رہندا. پھر وہ اینجی زمین ہلاندا ہے، 100 بلڈنگاں 100 عمارتاں بنیاں 100 منزلہ عمارتاں، ایک سیکنڈ لاندا ہے تے ملبہ ہی رہ جاندا ہے. وہ چند سیکنڈ لاندا ہے تے پاکستان دا 75% حصہ روڑ دیندا ہے. وہ دیر نہیں چلاندا. ڈریا کر اللہ پاک دی پکڑ کولو ہے او اپنی مرضی والا، تے جو چاہے سو کردا. ایک ایک اللہ باج شریکوں تے ہے سلطان امردا. تے بادشاہ نو تختوں سٹے
بادشانو تختوں سٹے ویکیا نہیں جے رات وزیر اعظم تے صبح وزیر اعظم کتے نون لیگ دا تختہ الٹ رہا ہے کتے طریق انصاف دا تختہ الٹ رہا ہے کتے کیڑی جماعت دا رابط کر کے تختہ الٹ رہا ہے او اپنی مرضی والا کہ جو چاہے سو کردہ ایک اللہ باج شریکوں ہے سلطان امردہ تے بادشانو تختوں سٹے پل وچ کرے ویرانا آجزاں تے مسکینہ تائی آجزاں تے مسکینہ تائی دیوے تخت شغانہ او اللہ اپنی مردیاں والا او اللہ اپنی بادشاہیاں والا ہے نہیں نہ اعتبار دے پڑھیا کرنا قرآن حضرت بھائی ملک فیصل صاحب کہہ رہے سن کل مولانا عبداللہ شیوپوری آکھو رحمت اللہ علیہ انہاں دی وفات نو 19 سال مکمل ہوئے نے کنے سال تے کہہ رہے سن انہاں دی طرف سے دو ایتھاں پڑھ دے آجے یاد تازہ ہو جے نالے دعا ہو جے دعا کرو اللہ جنت انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے اللہ جنتاں دے مہمان بنا دے اللہ جنہیں اسلاف ساڑھے دنیا تو چلے گئے نے اللہ سب دیا قبرانو جنت دے بڑا باغ بڑھا دے ہونا پڑھنا تبارک اللذی بیادی الملکو وعقب علا کل شیئن قدیر اللہ باغ دا قرآن ہے فرمایا واللہ اللذی لا الہ الا ہوا عالم الغیبی والشہادتی والرحمن الرحیم واللہ اللذی لا الہ الا ہوا الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون توجہ طلبات ادھر جی میں گل کر رہا سا مظلوم دی بددعا تو بچو ظلم دی انتہائی سب تو بڑا جڑا علمیہ بن چکیا ہے آج ساس اپنی بہو نال ظلم کر رہی ہے جڑا سسر اپنی بہو نال ظلم کر رہا ہے اے پچھلے دن دا کراچی دا واقعہ ایک دو سنا رہے سن ہاں جی بڑیاں شکایتاں سن انہاں دیاں اپنی بہو نو بڑا جڑا ایک کرخت لے جنال بلاندا بڑا ظلم کر بڑے کام کرواندا نکرانی سمجھیا کردا نالے کام کرواندا نالے بے عزت کردا نالے کام کرواندا نالے ذلیل کردا نالے کام کرواندا نالے گالی گلوچ کردا حافظ جی جدوں آخری عمر آئی ہے تے جڑی بیٹی سی نا او جڑی بہو کہہ دیندی اچھا اللہ ہی تانوں پوچھے گا اچھا اللہ ہی تانوں پوچھے گا تے جدوں آخری عمر آئی ہے اے پاگل ہو گیا ہے مینٹل ہو گیا ہے دماغی قوت ہی کھو گیا ہے اے ظلم نہ کریا کر ماں جی تیرے گھر وچ ہون والی تیری بہو بھی کسے دی بیٹی ہے اے بھی تے کسے دے جگر دا ٹکڑا ہے تے ماں جی ایک گل یاد رکھیا جے اے دے نال ظلم کر دے ہو میرا اللہ اپنی مخلوق دے بارے بڑا سینسیٹیو ہے میرا اللہ بلی تے کرنو ظلم کرنے والی عورت نو معاف نہیں کردا تو اپنی بہو نال ظلم کریں گی دس میرا اللہ کیویں معاف کرے گا تے میرا پیغام ہے بیٹیاں تک بھی بہناں تک بھی ماں اپنی سساں نو اپنی ماما والا رول کرو اپنی ماما سمجھو انہاں نال پیار کرو انہاں دے قدم دباؤ انہاں دے قدماں چوں اپنی جنت تلاش کرو خدا دا واسطہ جے اپنی انا دی خاطر اپنے خامد دی زندگی نو عذاب نہ بناؤ اپنی انا دی خاطر
اپنے گھر دے جنت جیسے ماحول نو جہنم نہ بناؤ. پیغام ایک یہ قرآن کہہ رہا ہے, فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ. آخر تے اسی اپنی طرفوں جڑا قرارداد پیش کرنے ہاں. او عبد الرحمن نامی شخص جنہیں ظلم کیتا ہے, 3 قتل کیتے نے, باقی فیملی اپنی غراست رکھی ہے. مل کے بولو انہوں سزا ملنی چاہی دی ہے. انہوں سزا, انہوں جڑا ہے پابند سلاسل ہونا چاہی دا ہے. اقتدار چ بیٹھا ہے نا ایم پی اے کھڑے اپنے علاقے دا تو ظلم کیتی جا رہا ہے, جگیردار ہے. نکلو او دے واسطے آواز اٹھاؤ, اس فیملی واسطے. انہیں نا اس عورت دا کلپ تسی شاید سنے آئے, بات جی قرآن پڑھ کے کہہ رہی ہے انصاف دلواؤ نہیں تو اتلا انصاف کر دے گا, نہیں تو جلدی میرے واسطے آواز اٹھاؤ نہیں تو اتلا پھر جدوں آواز اٹھائے گا پھر تو انہوں سننا مشکل ہوئے گا. اس واسطے آج جہاں جتھے جتھے ظلم ہو رہا ہے, اور اسی یہ بھی قرارداد پیش کرنے ہاں جو میاں چنو دے اندر ساڑھے مرکزی جمعیت اہل حدیث دے جڑا ایک کارکن سن, انہاں دی جڑا قتل ہویا ہے انہاں دے بھی جتنے مقتول نے انہاں نو پکڑیا جائے, جتنے بھی قتل جنہیں نے کیتا ہے ڈاکوان نو پکڑ کے پابند سلاسل کیتا جائے. جتے جتے ظلم ہو رہا ہے انتظامیہ نو چاہیدہ ہے, وقت دی حکومت نو چاہیدہ ہے ظلم دا خاتمہ کیتا جائے اور ظلم نو ختم کیتا جائے, مظلوم دا ساتھ دیتا جائے. مظلوم عدالتاں چرول رہے نے, ظالم ایشا کر رہے نے. خدارا کوئی اچھا قانون بناؤ, مظلومہ دیاں بددعاواں لے کے آپ بھی ذلیل و رسوا نہ ہو, ملک نو بھی ذلیل نہ کرو. اللہ پاک کو دعائے, اللہ ساڑھے حال تے رحم فرمائے, اللہ مظلومہ دی مدد فرمائے. وما توفیقی الا باللہ.